الله وبركاته. الحمد لله وقفا والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق اللہ العظیم. ہر قسم کی حمد و ثنا، کبریائی، بڑھائی، افدائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہر قسم کی بڑھائی اور بڑھائی اللہ تبارک و تعالی کی ذات بابرکات واسطے ہے، جو ساری کائنات کا خالق، مالک، رازق اور قابل ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے. درود و سلام امام الانبیاء، جگہ دے پیر، بدر منیر، شیما دے ویر، آمنہ بلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی. صاحب و عزیز ساتھیوں، عزت دے لائق پردہ نشین پردے دے اندر بیٹھنے والی میری معززات، مطہرات، مکرمات، روحانی ماں اور بہن، دعا کرو اللہ تبارک و تعالی موسمی حالات بہتر فرما دے. اس بزم کے اندر جس عنوان عظیم نو میں طالب علم پسندات کے سامنے بیان کرنا چاہتا ہوں، وہ عظمت اہل بیت اور شہدائے کربلا دے حوالے دے نال چند باتاں گوشگزار کرنیاں. دعا کرو اللہ تعالی حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. حضرات سی وقار، جس آیت کریمہ نو میں تلاوت کیتا ہے نا، یہ اندر اللہ فرماتے نے شہید اللہ دی جنت اندر زندہ، شہید اللہ دی جنت اندر زندہ. شہداء فوت نہیں ہوئے بلکہ اللہ دی جنت اندر عالم برزخ اندر زندہ. ذی وقار پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرنا، محبت کرنی واجبی، لازمی اور ضروری ہے. جیڑا بندہ اپنی جان کو بڑھ کے اللہ دے پیغمبر نال پیار نہیں کرتا، اس بندے دا ایمان نامکمل. اور پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت دا اعتقاد ہے کہ جس چیز دے نال میرے پیغمبر پیار کر دے رہے، اس چیز دے نال بھی انسان اپنی جان کو بڑھ کے پیار کرے. مثلا احد پہاڑ کا میرے پیغمبر پیار کرتے رہے، اسی پیار کرنے. احد دے ذرات نال میرے پیغمبر پیار کرتے رہے، اسی انہاں ذرات نال پیار کرنے. جیڑا بندہ انہاں ذریعہ نال پیار نہ کرے، اس بندے دا بھی ایمان نہ مکمل ہے. اور حضرات ذی وقار پیغمبر علیہ السلام کی محبت کا تیسرا تقاضا یہ ہے کہ آپ علیہ السلام دے خون نال پیار کیتا جائے، آپ دے خانوادے نال پیار کیتا جائے، آپ دے اہل بیت نال پیار کیتا جائے. اور سنیے ذرا توجہ فرمائیے، پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خاندان خانوادہ، یہ اندروں جس دے نال میرے پیغمبر سب تو زیادہ پیار کرتے سن، اس دے نال سب تو زیادہ پیار کیتا جائے. مثلا پیارے پیغمبر علیہ السلام دے کولوں جنہ پیار میرے پیغمبر دے نواسے حسین نے پایا ہے نا، انہاں کسے ہور ننے دے حق اندر پیار آیا نہیں. پیارے پیغمبر علیہ السلام ایک دن سیدنا علی رضی اللہ عنہ دے گھر تشریف لے آئے. اللہ دے پیغمبر نے فرمایا علی
اللہ نے تینوں بیٹا دیتا ہے، اس شہزادے دا نام کی رکھے ہے؟ تو سیدنا علی فرمانے لگے اللہ دے پیغمبر اس شہزادے دا نام میں جعفر رکھے ہے۔ اے پنکھا بند کر، اس شہزادے دا نام میں جعفر رکھے ہے۔ پیغمبر علیہ السلام فرمانے لگے علی مینوں اللہ نے حکم دے کے آکھے اس شہزادے دا نام جعفر تو تبدیل کر کے حسین رکھ دے۔ جس دا نام آسمان تو کائنات دا رب حسین رکھے، میں اندے نال پیار کیوں نہ کراں، اس دی عظمت میں سلام کیوں نہ کراں۔ حضرات ذی وقار ایک بندے دے ایک نہیں دو نہیں تین بیٹے یکے بعد دیگر اللہ نو پیارے ہو جان، بیٹیاں اللہ نو پیاریاں ہو جان، اور اللہ اس دی بیٹی نو بیٹا دے، اس نانے نو کنا چاہ چڑھ دے، اے الفاظ اندر میں بیان نہیں کر سکتا۔ ایک دن پیارے پیغمبر علیہ السلام دے کول چچی فضل آئیاں، آ کے کہن لگیاں اللہ دے پیغمبر رات خواب اندر میں دیکھے تواڈے جسم دا ایک ٹکڑا نا میرے گھر اندر گر گیا۔ اللہ دے پیغمبر فرماندے نے چچی فضل اللہ میری بیٹی فاطمہ نو بیٹا عطا کرے گا تے اس بیٹے نو دودھ تو پلائے گا۔ اللہ رب العالمین نے سیدہ فاطمہ نو بیٹا حسین یا حسن عطا کیتا ہے۔ اس شہزادے نو دودھ چچی فضل پلا رہی ہیں۔ اللہ دے پیغمبر کر تشریف لے آئے، اے فضل عبداللہ بن عباس دی والدہ محترمہ نے، اہل بیت اور آل رسول اور آل عقیل وچوں نے، میں مغالطات انشاءاللہ دور کر کے اٹھاں گا۔ حضرات ذی وقار اللہ دے پیغمبر علیہ السلام فضل بیان کرتیاں نے میرے گھر اندر تشریف لے آئے، حسین میری گودی اندر سن، تے اللہ دے پیغمبر فرمانے لگے چچی فضل حسین مینوں پکڑا دیو۔ میں حسین جدو اللہ دے پیغمبر نو پکڑائے تے حسین میرے پیغمبر دے سینے نال چمٹ گئے نے، اللہ دے پیغمبر حسین نال پیار کر رہے نے، رضی اللہ تعالی عنہ۔ حضرات حسین دے نال میرے پیغمبر کھیل رہے نے، سیدنا حسین نے میرے پیغمبر دی گودی اندر پیشاب کر دیتا ہے، چچی فضل نے زور نال کھینچے۔ عام عورتاں دی عادت ہوندی ہے نا، کوئی بچہ معزز بندہ گھر اندر آئے، چچا آن یا انکل آن یا تایا ابو آن، بچہ پیشاب کر دے تے ماواں زور نال کھینچ دیاں نے، بھئی تو ایک ہی کر دیتا ہے، ڈانٹ دیاں نے۔ چچی فضل نے جدوں کھینچیا نا تے اللہ دے پیغمبر فرمانے لگے لا تدرمی ابنی، اے چچی فضل تسی میرے شہزادے نو کھینچ کے میرے دل نو کھچ پا چھڈی۔ جس شہزادے نو کوئی کھینچے تے میرے پیغمبر نو برداشت نہیں، سوچنے دی بات ہے اس شہزادے دا کربلا دے میدان اندر کٹنا میرے پیغمبر کس طرح برداشت کر سکتے ہیں۔ اور حضرات ذی وقار تیسری حدیث دے اندر یہ تو میرے پیغمبر دا گھر دے اندر چار دیواری دا پیار ہے نا، حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالی فرماندے نے اسی اللہ دے پیغمبر دے نال جا رہے ہیں تے سامنے شہزادہ حضرت حسین آئے، اللہ دے پیغمبر دیاں نگاہاں پئیاں تے آپ دی محبت مچل گئی، آپ دے انداز جذبات بڑھ گئے۔ اللہ دے پیغمبر نے فتقدم النبی صلی اللہ علیہ وسلم سانو چھوڑ کے آپ آگے بڑھ گئے۔ آپ نے شہزادے نو اٹھایا، ایک ہاتھ شہزادے دی تھوڑی دے نیچے رکھے ہے، دوسرا سر دے اوپر رکھے ہے، اور شہزادے نے یزاحق النبی صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر ہنسا رہے نے، اور شہزادہ کدی ٹہل کے میرے پیغمبر دے بائیں ہاتھ دے آندا ہے، کدی دائیں ہاتھ دے آندا ہے۔ اس موقع تے یعلا بن مرہ بیان کردے نے اللہ دے پیغمبر نے تین باتاں کیتیاں نے۔ پہلی بات اللہ دے پیغمبر فرمانے لگے حسین منی و انا من حسین، لوگو میں حسین دا حسین میرا۔ دوسری بات اللہ دے پیغمبر نے فرمایا احب اللہ من احب حسینا، اے میرے اللہ میں حسین نال پیار کرنا، تسی بھی حسین نال پیار کرو۔ تیسری بات میرے پیغمبر نے فرمایا حسین سبت من الاسباط، لوگو حسین میرے نواسیاں چو ایک نواس ہے، میرے شہزادیاں چو ایک شہزاد ہے۔ حضرات کون حسین؟ میرے پیغمبر جمعہ دا خطبہ ارشاد فرما رہے ہیں
حسن و حسین رضی اللہ عنہما آ رہے نے، اچانک شہزادے گر گئے، میرے پیغمبر علیہ السلام نے خطبہ بند کیتا ہے، آپ منبر تو نیچے اترے، شہزادیاں نو قریب لا کر کے میرے پیغمبر نے منبر دے سامنے اپنے قریب بٹھا لیا ہے۔ حضرات میں سوال چھوڑنا چاہنا، جن شہزادیاں دا گرنا میرے پیغمبر کو برداشت نہیں، کربلا دے اندر بے دردی دے نال شہید ہونا میرے پیغمبر کس طرح برداشت کر سکتے نے؟ آئیے میں 5ویں حدیث سناواں۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، میرے صحابہ سن لو، جنتی مہمان دیکھنا جے میرے حسین نو دیکھ لو۔ حسین جنتی مہمان ہے، دنیا تے چلتا پھرتا۔ آئیے حضرات عزیز وقار ذرا چھٹی حدیث تے غور فرمانا۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کردے نے، اللہ دے پیغمبر دے کولوں سوال کیتا گیا، اے جڑے شہزادے نے انہاں دے نال اتنا پیار کیوں کردے ہو، اتنا چومدے کیوں جے، اتنا سنگدے کیوں جے؟ اللہ دے پیغمبر فرمانے لگے، او میرے صحابہ سن لو ذرا دھیان دے نال، ہازان نے بنایا وبنا بناتی، ہازان نے بنایا وبنا بناتی، میں چما کیوں نہ، میں سنگا کیوں نہ، اے میرے بیٹے نے تے میری بیٹی دے بیٹے نے۔ آئیے ذرا 7ویں حدیث دے غور فرمانا۔ میرے پانے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے شہزادے حسین، اللہ دے پیغمبر فرماندے نے، ہماری ریحانہ یا من الدنیا، اور لوگوں دنیا دے اندر محمد پاک صلی اللہ علیہ وسلم دے اگر پھول ویکھنے جے تے حسن و حسین نو دیکھ لو۔ میں قربان جاواں، ایک دن پاک پیغمبر علیہ السلام حضرت حسین نو ہوندیاں دیکھیا، اللہ دے پیغمبر سیدہ فاطمہ نو فرماندے نے، بیٹی فاطمہ حسین کیوں رو رہے نے، حسین نو کیوں رلا رہیاں جو؟ تے اماں جی فاطمہ فرماندیاں نے، اللہ دے پیغمبر گھر دے اندر مشکیزے اندر پانی کوئی نہیں، میرے پیغمبر نے صحابہ اندر اعلان کیتا ہے، میرے صحابہ پانی ہے بے تے لے آؤ، کتنا پانی نہیں ملیا۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، فاطمہ حسین مینوں پکڑا دیو۔ میرے پیغمبر نے سیدنا حسین نو پکڑے ہیں، علم نشرہ دے سینے نال چمٹ گئے نے سیدنا حسین۔ میرے پاک پیغمبر علیہ السلام چپ کروا رہے نے، جویں بچیاں نو چپ کروائی دے، آپ آرے لا لا کے چپ کرواندے نے۔ حضرت حسین چپ نہیں کر رہے، دونی دوتیاں پوتیاں والے، اللہ دی قسمیں پر میرے پیغمبر دا پیار ویکھ۔ اللہ دے پیغمبر نے دیکھیا حسین چپ نہیں کر رہے، پاک پیغمبر نے اپنی زبان نو باہر نکالے ہے، سیدنا حسین دے منہ اندر پا چھڑے ہے۔ جدو حسین دے منہ اندر زبان پائی ہے تے سیدنا حسین نانے دی زبان چوسی جا رہے نے تے اپنی پیاس نو بچھائی جا رہے ہیں۔ قربان جاوا سیدنا حسین دی شان دے۔ آئیے لوگوں کون کہندا ہے کہ اسی اہل حدیث شان حسین بیان نہیں کردے، عظمت حسین بیان نہیں کردے، شہدائے کربلا دی شان عظمت کو سلام نہیں کردے۔ اوے اللہ دے بندو، جس طرح اسی شہادت عمر بیان کرنے ہاں، جس طرح اسی شہادت عثمان بیان کرنے ہاں، جس طرح اسی شہادت علی بیان کرنے ہاں، جس طرح شہادت امیر حمزہ بیان کرنے ہاں، دیگر شہداء دا ذکر کرنے آنا، اللہ دے فضل دے نال اسی اسے طرح سیدنا حسین دی ذکر خیر بھی کرنے آ، انہاں دی عظمت بیان بھی کرنے آ، اور انہاں دی شہادت دا ذکر بھی کرنے آ۔ آئیے ذرا میں پیغمبر علیہ السلام دی زبان نبوت وچوں حضرت حسین رضی اللہ عنہ دی شہادت دی طرف اشارہ کراں، جس طرح میرے پیغمبر نے حضرت عمر رضی اللہ عنہ دی شہادت دی پیشین گوئی دتی ہے،
جس طرح میرے پیغمبر نے حضرت عثمان رضی اللہ عنہ دی شہادت دی پیشین گوئی دیتی ہے، جس طرح میرے پیغمبر نے حضرت حسن رضی اللہ عنہ دی صلح دی پیشین گوئی دیتی ہے۔ اللہ دے بندو اسی طرح روایت صحیحہ دے اندر موجود ہے، میرے پیغمبر نے سیدنا حسین دی شہادت دی طرف بھی اشارہ فرمایا ہے۔ آپ علیہ السلام نے اپنے نواسے حسین دی شہادت کو بھی بیان کیتا ہے کہ میرے نواسے حسین نو فلاں فلاں جگہ تے شہید کر دیتا جائے گا۔ آئیے ذرا میں 4 روایات پڑھنا چاہنا اور واقعہ کربلا دی طرف اشارہ کرنا چاہنا، اور میرے پیغمبر تے درود امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آل رسول وچوں نے، اہل بیت وچوں نے، حضرت عباس دے بیٹے نے، آل عباس یعنی حضرت عباس دے بیٹے حضرت عبداللہ فرماندے نے ایک دن دوپہر دے ٹائم مینوں نیند آ گئی، میری اکھ لگ گئی، میں ستیا پیا نبی پاک دی خواب اندر زیارت کر لئی۔ نبی پاک جدوں مینوں خواب اندر ملے نے تے میں کی ویکھیا اللہ دے پیغمبر دی رنگت بڑی اڑی اڑی نظر آ رہی ہے، آپ دے بال بکھرے بکھرے نظر آ رہے نے تے اللہ دے پیغمبر دے ہاتھ اندر ایک شیشی ہے تے آپ علیہ السلام خون دے قطرات اس شیشی دے اندر پائی جا رہے نے۔ میرے پیغمبر نو جدوں حضرت عبداللہ نے خواب اندر خون دے قطرات پاندے ویکھیا تے سیدنا عبداللہ فرمان لگے ما ھذا، اللہ دے پیغمبر اے کی کر رہے ہو؟ تے آپ علیہ السلام فرماندے نے اوے عبداللہ ھذا دم الحسین و اصحابہ، اے خون میرے حسین دا وے۔ حضرت عبداللہ رضی اللہ عنہ فرماندے نے جس دن مینوں خواب آیا ہے وہ 10 محرم دا دن ہے، یوم عاشوراء دا دن ہے، جس دن سیدنا حسین کو کربلا دے میدان اندر شہید کیتا گیا ہے، وہ بھی دن یوم عاشوراء دا تے 10 محرم دا دن ہے۔ حضرات حضرت عبداللہ دا خواب سچا ہے، اگر کوئی بندہ کہے نا عبداللہ صحابی نے جھوٹ بولے ہے، اللہ دی قسم دا ایمان ناقص ہو سکتا ہے۔ کیوں؟ اگر میں دعویٰ کرانا مینوں پیغمبر دی خواب اندر زیارت ہوئی ہے تے مینوں مغالطہ لگ سکتا ہے، تسی دعویٰ کرو نا کہ سانوں خواب اندر پیغمبر دی زیارت ہوئی ہے، تانوں مغالطہ لگ سکتا ہے۔ کیوں؟ اسی پیغمبر نو اپنی اکھاں نال دیکھیا نہیں۔ عبداللہ رضی اللہ تعالی عنہ صبح شام میرے پیغمبر نو دیکھنے والے، دن رات میرے پیغمبر دیاں زیارتاں کرنے والے، حضرات حضرت حسین رضی اللہ عنہ دی شہادت دی پیشین گوئی میرے پاک پیغمبر علیہ السلام نے دیتی ہے۔ آئیے ذرا دوسری حدیث دے غور کر دے جایا جے، پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت علی رضی اللہ تعالی عنہ اپنے دور خلافت دے اندر جناب مدینہ نو چھوڑ کے کوفے اندر چلے گئے نے۔ اللہ دے فضل دے نال میں صحیح روایات دے وچوں مسلمان تاریخ دے وچوں تیرے سامنے واقعہ بیان کرنا چاہنا۔ اللہ دے بندو حوالے دا میں ذمہ دار، ذرا توجہ دے نال اج دی گفتگو نو پلے بن کے لے جایا جے اور اس پیغام نو عام کر دیا جے۔ میرے حسین میرے نے، حسین میرے پیغمبر دا شہزادہ ہے، حسین میرے پیغمبر دا پھل ہے، حسین میرے پیغمبر دا نواس ہے، حسین میرے مسلک دا ماٹو ہے، حسین میرے دل دا چین ہے، حسین میرا ہے، میں حسین دا ہاں۔ ذرا توجہ تے کر، میرا پیار تے دیکھ، میری محبت تے دیکھ، میری عقیدت تے دیکھ، میرے حسین دے بارے میرے پیغمبر نے شہادت دیاں پیشین گوئیاں اپنی زبان نبوت چ دتیاں نے۔ ذرا توجہ کرے آجے حضرت عبداللہ بن نجیر رحمہ اللہ بیان کردے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اپنے دور خلافت دے اندر مدینہ چھوڑ کے کوفے اندر چلے گئے۔ عبداللہ بن نجیر فرماتے نے جدوں کوفے اندر جا رہے ہیں تے فرات دے کنارے دے قریب کربل دے میدان اندر اسی جدوں کربل دے میدان تو تھوڑا جہا پیچھے فرات دے کنارے تے او فرات دا کنارہ جس دا پانی میرے حسین تے بند کر دیتا گیا سی۔ پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرات دے کنارے تے پہنچے نے۔ عبداللہ بن نجیب فرماتے نے اس فرات دے کنارے تے سیدنا علی کھڑے ہو کے فرمان لگے اس بر یا ابا عبداللہ
اصبر یا ابا عبداللہ، اصبر یا ابا عبداللہ، اے ابو عبداللہ صبر کرنا، صبر کرنا، صبر کرنا۔ عبداللہ بن نجیب فرماتے نے میں پوچھیا علی انج کیوں کہہ رہے ہو ابو عبداللہ صبر کرنا؟ ابو عبداللہ میرے حسین دی کنیت ہے۔ تے حضرت علی فرماتے نے اوے عبداللہ ایک دن میں پاک پیغمبر علیہ السلام دے کر گیا، جدوں میں پاک پیغمبر دے کر گیا تے آپ علیہ السلام نو میں روندیاں پایا وعیناہ تفیضا، آپ دیاں اکھاں بہ رہیاں نے، آپ نے رو رو کے اپنی اکھاں دا برا حال کر لیا ہے۔ حضرت عبداللہ بن نجی نو سیدنا علی فرماندے نے اوے عبداللہ میں پاک پیغمبر کولوں پوچھیا ہے اللہ دے پیغمبر انہاں کیوں رو رہے تھے، کیوں روئی جا رہے ہو؟ سیدنا عبداللہ سیدنا علی فرماندے نے مینوں پاک پیغمبر نے آکھیا اے علی میں کس وجہ تو رو رہے ہاں؟ سیدنا علی فرماندے نے اغضبا کا احدن، اللہ دے پیغمبر اگر تانوں کسے نے پریشان کیتا ہے تے مینوں دسو۔ سیدنا عبداللہ رضی اللہ حضرت عبداللہ بن نجی رحمہ اللہ نو حضرت علی رضی اللہ تعالی نو بیان کرتے نے، فرماندے نے سیدنا پاک پیغمبر علیہ السلام نے مینوں آکھیا اے علی میرے کول اصل اندر جبریل آئے نے تے جبریل نے آ کے مینوں آکھیا فرات دے کنارے کربلا دے میدان اندر تواڈے نواسے حسین نو شہید کر دتا جائے گا، فرات دے کنارے دے اوتے تواڈے حسین نو کٹ دتا جائے گا۔ علی میں چکنا ہو کے بیٹھ گیا، میں کہا اے جبریل میرے نواسے حسین نو کٹیا جائے گا؟ تے مینوں جبریل کہن لگے ہاں اللہ دے پیغمبر تواڈے نواسے حسین نو کٹیا جائے گا۔ علی میں اپنی آنکھاں تے قابو نہیں پا سکیا، میں رو پیا، میرے کولوں برداشت نہیں ہویا۔ حضرات میرے پیغمبر نے اپنی زبان نبوت چوں سیدنا حسین دی شہادت دی پیشین گوئی دتی ہے، آگے میں شہادت دی طرف اشارہ کرا۔ حضرت سیدنا علی المرتضی رضی اللہ عنہ فرماندے نے اے عبداللہ مینوں اللہ دے پیغمبر نے باتاں کیتیاں سن، فرات دے کنارے دے قریب سیدنا حسین نو شہید کر دتا جائے گا، اس واسطے میں کہہ رہی اصبر یا ابا عبداللہ، اے ابو عبداللہ حسین صبر کرے آجے۔ حضرات آئیے ایک روایت دے اندر میرے پیغمبر فرماندے نے آپ فرماندے نے میرے صحابہ اج میرے کول او فرشتہ آیا ہے جڑا اج تو پہلے کدی نہیں آیا، اس فرشتے نے آ کے مینوں اس میدان دی مٹی دکھائی ہے جتھے میرے حسین دے خانوادے نو کٹ دتا جائے گا، تے میرے پیغمبر روئی جا رہے نے، روئی جا رہے نے۔ حضرات میں جڑی بات کرنا چاہنا ایک روایت اندر میرے پیغمبر فرماندے نے جبریل نے مینوں آکھیا اللہ دے پیغمبر اگر تسی آکھو تے میں تانوں اس میدان دی مٹی دکھلا دینا۔ میں جو تلی بار کڈی ہے جبریل نے سرخ کلر دی مٹی میرے ہاتھ تے رکھ دتی ہے۔ حضرات عزیز وقار غور کرتے جایا جے، جس طرح میں شہادت عمر بیان کرنا، شہادت عثمان بیان کرنا، اسی طرح میں شہادت علی بھی بیان کرنا، اللہ دے بندوں میں شہادت حسین بھی بیان کرنا۔ میرے ملک دے اندر زہر اگلیا جا رہے ہیں، میڈیا تے آ کے اخبارات دے ذریعے تحریرات دے ذریعے غلط تصور پیش کیتے جا رہے ہیں، سیدنا ابی بکر دی تکفیر کیتی جا رہی ہے، سیدنا عمر رضی اللہ عنہ گالیاں دتیاں نے، سیدنا عثمان رضی اللہ عنہ برا بھلا کیا جا رہا ہے، سیدنا میرے معاویہ دے بارے باتاں ہو رہی نے۔ اللہ دے بندوں سنو، میں جو پیغام دینا چاہنا اسی پیار دی دعوت دننے ہاں، محبت دی دعوت دننے ہاں، اسی کہنے ہاں پیار کرو۔ اور میں تانوں اس موقع تے ایک مبارکباد پیش کرنا چاہنا اہل اسلام کہلانے والوں، اہل حق کہلانے والوں، اہل سنت کہلانے والوں، اللہ دی زمین تے تسی مبارکباد دے مستحق ہو۔ نہ تہاڈی جماعت دے اندر کسے صحابی دا انکار ہے، نہ پیغمبر دی کسے بیوی دا انکار ہے، نہ پیغمبر دی کسے بیٹی دا انکار ہے، نہ پیغمبر دے بیٹیاں دا انکار ہے، نہ اہل بیت دی شان اندر گستاخی ہے، نہ پیغمبر دے اصحاب اندر جناب شان مقام اندر گستاخی ہے۔ صرف اللہ دی زمین تے ایک جماعت ہے جڑی سب دے نال پیار کرنے والی، جڑی سب تن دا نعرہ لگانے والی۔ اللہ دے بندوں پنج تن نال پیار کرتے ہو، کدی سب تن نال پیار کر کے دیکھو، اے میرے پیغمبر دے سارے تن نہیں پاک نے، میں بلکہ ایک قدم اور آگے بڑھاں گا، جندہ پنج تن نال پیار نہیں او دے کلمے دا بھی اعتبار نہیں۔
جندہ پانچ تن نال پیار نہیں او دے کلمے داوی اتبار نہیں تے جڑا منکر ہے چو یاراں دا او بھی جنت دا حقدار نہیں. آئیے حضرات زیوکار میں شہادت حسین دی طرف اشارہ کرا. میرے پیغمبر دے نواسے حسین رضی اللہ تعالیٰ عنہ کلی کلی نشانی میرے پیغمبر دی مدینے دے اندر رہ گئی ہے. 50 سال گزر گیا میرے پاک پیغمبر علیہ السلام دنیا چھوڑ گئے نے. آپ دنیا چھوڑ گئے نے تے سیدنا حسین رضی اللہ تعالیٰ دے بابا علی بھی چھوڑ کے چلے گئے نے. اور لوگوں ماما فاطمہ بھی چھوڑ کے چلیاں گئیاں نے. ویر حسن بھی چھوڑ کے چلا گیا ہے. کلی کلی نشانی میرے حسین باقی رہ گئے نے. تے سیدنا حسین رضی اللہ تعالیٰ 60 ہجری دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ انتقال کر جاندے نے. امیر معاویہ بھی فوت ہو گئے تے حضرت امیر معاویہ دے بعد یزید خلیفہ بن جاندے. کون؟ یزید خلیفہ بن جاندے 60 ہجری دے اندر. یزید دے معاملات دے نال کردار دے نال حضرت حسین رضی اللہ تعالیٰ متفق نہیں. حضرت حسین رضی اللہ تعالیٰ یزید دے کردار دے نال کچھ اختلاف نہیں، مطمئن نہیں نے. یزید دی طرفوں پیغام آیا ہے کہ بیعت کی تھی جائے. اور اسی یہ بات کماں گے برملا کہ اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی امیر معاویہ تو بعد، امیر معاویہ دے بعد اگر کوئی سب تو عظیم شخصیت پیغمبر دے صحابہ جو زندہ سی تھی وہ سیدنا بولو حسین رضی اللہ تعالیٰ. کون؟ حسین رضی اللہ تعالیٰ. یزید دی طرفوں پیغام آیا ہے کہ بیعت کی تھی جائے. حضرت حسین مطمئن نہیں، اپنے خانوادے نو نالے مدینہ چھوڑ دیتا ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ مکے دا سفر جاری کیتا ہے. تقریباً 4 دن حضرت حسین رضی اللہ نے سفر کیتا ہے. مکہ معظمہ دے اندر پہنچے. شعبان تو بعد رمضان، پھر شوال، ذوالقعدہ، ذوالحجہ اور محرم، تقریباً 4 مہینے حضرت حسین رضی اللہ عنہ مدینے نکل کے مکہ معظمہ دے اندر رہے. مکہ معظمہ دے اندر حضرت حسین رضی اللہ عنہ تقریباً 18,000 خط آئے. مختلف روایتاں نے حضرت حسین رضی اللہ عنہ محرم دے مہینے دے قریب نا ذوالحجہ دے اندر کوفے دا سفر شروع کر لیا. کوفہ تقریباً مکہ تو تقریباً کوئی 1450 کلومیٹر دا سفر ہے، 1500 لگا لو. حضرت حسین رضی اللہ عنہ نے سب تو پہلے اپنے چچا زاد بھائی حضرت عقیل دے بیٹے مسلم نو کوفے اندر بھیجے. مسلم جدوں کوفے دے اندر گئے نے نا تو کوفے دے اندر گورنر نعمان بن بشیر. کون ہے؟ نعمان بن بشیر. یزید نو پتا چلیا، یزید نے نعمان بن بشیر نو تبدیل کر کے کوفے دا گورنر عبید اللہ بن زیاد نو بنا دیتا. اور میرے تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگوں جدو ظالم دے ہاتھ اندر حکومت آئے گی ادو تباہی مچ جائے گی. پاک پیغمبر علیہ السلام دے جناب آل دے وچوں حضرت مسلم بن عقیل جدو کوفے اندر آئے نے عبید اللہ بن زیاد نے یار بڑی بے دردی دے نال انہاں نو شہید کر دیتا ہے اور انہاں دے 2 بیٹیاں نو بھی بڑی بے دردی دے نال شہید کر دیتا گیا ہے. ادھروں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جناب 61 ہجری دے اندر مکیوں نکلے نے تے کوفے دا سفر جاری ہے. تقریباً 23 دن لگ گئے نے تے جناب کربلا دے میدان اندر میرے حسین پہنچ گئے نے. 2 محرم الحرام نو سیدنا حسین جناب کوفے دے اندر کربلا دے میدان اندر پہنچے نے. ادھروں عبید اللہ بن زیاد نے عمر بن سعد دے ہتھی 4000 فوجی کربلا دے میدان اندر اتار دیتے نے. 4000 فوجیاں نے میرے حسین دا گھیرا کر لیا ہے. سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ جدوں کربلا دے میدان اندر انہاں میرے حسین دا گھیرا کیتا ہے. 4000 فوجی نے ادھر 100 دے قریب تعداد ہے. یار کی تعداد ہے کچھ سیدنا جعفر دے بیٹے نے، کچھ سیدنا حسن دے، کوئی عقیل دے بیٹے نے، کوئی سیدنا علی سیدنا حسین دے بیٹے نے. انہاں دے اندر بچے بھی نے، خواتین مستورات بھی نے. جدوں کربلا دے میدان اندر جناب انہاں دا گھیرا کر لیتا گیا ہے. سیدنا حسین رضی اللہ عنہ دے نال مسلحت
حرکتاں نہیں ہو رہی، جناب سلو دے کوئی ارادے نہیں ہو رہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان اندر 7-8 محرم آ گئے ہیں، اور جناب عمر بن سعد جڑا اے امن دے اندر ہے، اے دے بعد جڑا وے شمر آ جاندا ہے۔ شمر بے ایمان جدوں آیا ہے 10 محرم دی صبح آ گئی ہے، یوم عاشورہ دا دن شروع ہو گیا ہے، اور دنیا کائنات دے لوگوں کون حسین رضی اللہ تعالی میں قربان جاواں، میرے حسین تے فرات دے کنویں دا پانی نہیں بند کر دتا گیا ہے۔ انہاں واسطے پانی بند کرنا کیڑا مشکل ہے، جنہ ظالماں نے گردناں اتار دتیاں۔ تے 10 محرم یوم عاشورہ دا دن صبح دے ٹائم میرے پیغمبر دے خانوادے نو کٹیا جا رہے ہیں، بڑے بڑے شہزادے شہید ہو رہے ہیں۔ سیدنا حسین رضی اللہ تعالی جناب والا خانوادے نو شہید کیتا جا رہا ہے، اور لوگوں بچیاں دے حلقاں دے اندر تیر مارے جا رہے ہیں۔ خواتین ایک لاشا پکڑ دیاں نے تے جناب خیمے اندر لے جاندیاں نے، دوسرا لاشا پکڑ دیاں نے تے خیمے اندر لے جاندیاں نے۔ واہ حسین تیری شان تو قربان جاواں، میرے حسین دے خطبے بھی بڑے دردناک نے، خون اندر لت پت نے میرے حسین تے سیدنا حسین فرماندے نے او ظالمو اونوں مار دے او، اونوں اوندا پانی بند کر دے او، جنوں کدی پیغمبر زبان چسوا کے تے پیاس بجوایا کر دے سن۔ میرے حسین رضی اللہ تعالی جناب کربلا دے میدان اندر تقریباً انہاں حضرت حسین دے خانوادے دے 17 بندیاں نو 17 لوگاں نو شہید کر دتا گیا ہے۔ ایک معاشرے دے اندر بات تصور پیش کیتا جاندا ہے کہ جناب 73 یا 72 شہید ہوئے کربلا دے میدان اندر، بڑی معذرت دے نال اور پوری جرت اور بصیرت دے نال یہ میں بات کہاں گا، اللہ دے بندو جڑے کربلا دے میدان اندر 72 شہید ہوئے انہاں دا نام پیش کیتا جائے۔ آئیے میں تواڈے سامنے کسی دی کتاب نہیں پڑھنا چاہتا، تواڈے گھر دی کتاب تواڈے سامنے کھولنا چاہنا۔ اٹھائیے میرے مرکز دے لائبریری دے اندر یہ ساریاں کتاباں موجود نے، بہار الانوار ہے، جلال العیون ہے، اور اسی طرح منتر الاعمال ہے۔ اللہ دے بندو انہاں کتاباں دے اندر تواڈے علماء نے باتاں لکھیاں نے۔ کربلا دے میدان اندر سب تو پہلے جو شہید ہوئے وہ سیدنا علی دے بیٹے نے، نام ابو بکر ہے، اور اسی طرح جو دوسرے نمبر تے شہید ہوئے کربلا دے میدان اندر سیدنا علی دے بیٹے نے، نام عثمان ہے، جو تیسرے نمبر تے شہید ہوئے سیدنا علی دے بیٹے نے، نام عمر ہے۔ حضرات میں پوچھنا چاہنا بڑی معذرت دے نال کربلا دے میدان اندر جڑے چوتھے نمبر تے شہید ہوئے سیدنا حسن یا حسین دے بیٹے نے، نام ابو بکر ہے۔ میری میڈیا تے جناب چینلاں تے آ کے یہ تصور پیش کیتا جاندا ہے کہ جناب اہل بیت آل رسول جناب اصحاب نال پیار نہیں سی کرتے یا اصحاب آل نال پیار نہیں سی کرتی۔ میں پوچھنا چاہنا اگر سیدنا علی نو سیدنا ابی بکر تو نفرت سی، اپنے بیٹے دا نام ابو بکر کیوں رکھیا؟ اگر سیدنا علی نو سیدنا عمر تو نفرت سی، بیٹے دا نام عمر کیوں رکھیا؟ میں پوچھنا چاہنا اگر سیدنا علی نو جناب والا سیدنا عثمان تو نفرت سی، بیٹے دا نام عثمان کیوں رکھیا؟ اگر سیدنا حسن و حسین نو سیدنا ابی بکر تو نفرت سی، بیٹے دا نام ابو بکر کیوں رکھیا؟ اگر یہ ساریاں باتاں تواڈیاں کتاباں دے اندر موجود نہ ہون، پھر ساڈی جناب والا بات دی تردید کیتی جائے، میڈیا دے اوتے آ کے اس ملک دے اندر زہر اگلیا جا رہے ہیں، اگ لگائی جا رہی ہے، صحابہ دے تواتر نو توڑیا جا رہے ہیں، اسلام دے مسلمان اصولاں نو توڑیا جا رہے ہیں، اس ملک نو فتنے دے اندر مبتلا کیتا جا رہے ہیں۔ اٹھو ملت دے غیور دل نوجوانو، آج یوم دفاع دا دن ہے، اسی اس موقع تے بھی پیغام دیاں گے، اس ملک دی کامیابی، اس ملک دا دفاع اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا، یا اتحاد اندر ہے، یا جناب اتفاق اندر ہے، یا سب کچھ مال لٹانے اندر ہے۔ آؤ اصحاب دی شان تے کھڑے ہو جاؤ، ابی بکر دی عصمت تے بریرے لہران تے کھڑے ہو جاؤ، اللہ دے بندو سیدنا عمر دی عصمت تے ڈنکے بجان واسطے کھڑے ہو جاؤ، سیدنا عثمان دی سخاوت تے ڈنکے بجان واسطے کھڑے ہو جاؤ، سیدنا علی دی شجاعت بیان کرنے واسطے اٹھو۔ میری ملت دے غیور دل نوجوانو، آج یوم دفاع دے دن دنیا کائنات نو پیغام سنا دیو، اسی صحابہ دی عزت و عظمت دے رکھوالے ہیں، جب تک ساڈے جسم دے اندر ایک سانس بھی باقی رہے گا انشاءاللہ اسی صحابہ دی عظمت بیان کرتے رہاں گے، اہل بیت دی عظمت دا بریرا لہراندے رہاں گے، اور جڑے لوگ اس ملک دے امن نو پامال کرنا چاہتے نے انہاں نال انشاءاللہ ٹکر لگاندے رہاں۔ حضرات ذی وقار سیدنا حسین، سب کہو رضی اللہ تعالی عنہ۔ کون حسین؟
کربلا دے میدان اندر میرے پیغمبر دے شہزادیاں نو نواسے دے خانوادے نو کٹھیاں جا رہے ہیں، تلواراں چل رہیاں نے، تیر چل رہے نے، حلقاں دے اندر تیر مارے جا رہے نے، بچیاں نو شہید کیتا جا رہے ہیں، 17 لوگ شہید ہو گئے۔ آخرکار سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ، اور دنیا کے نادے لوگوں وقت دی قلت گل مختصر کرا، سیدنا حسین رضی اللہ تعالیٰ جناب انس بن سنان بے ایمان آگے بڑھے ہیں، انہیں میرے حسین دی گردن تے وار کر دیتا ہے، جدو اس بے ایمان نے وار کیتا ہے تے میرے حسین دی گردن تن تو جدا ہو جاندی ہے۔ میرے پیغمبر دے نواسے حسین دے جناب جسم دے اتے جناب وار کرنے والا زرا بن شریک لعنتی انسان ہے، انہیں میرے جناب حسین تے وار کیتے نے، سیدنا حسین شہید ہو گئے نے۔ کی وقت ہوئے گا اس کڑی نو یاد کرے آ کر، او کہران دی کڑی جدو میرے پیغمبر دے خانوادے نو کٹیا جا رہا ہوئے گا، اللہ دی قسم میں تے کشمیری مسلمانہ دا کٹنا برداشت نہیں کر سکتا، میں شام دے مسلمانہ دا کٹنا برداشت نہیں کردا۔ وہ کس طرح دی کڑی ہوئے گی جدو میرے پیغمبر دے نواسے حسین نو شہید کیتا جا رہا ہوئے گا۔ اللہ دے بندو سیدنا حسین رضی اللہ تعالیٰ نے اپنی شہادت دے چند لمحات پہلے خون دے نال لت پت نے اور پیغام توحید دیتا ہے، اور میں تو انہوں پیغام توحید سنانا چاہنا۔ سیدنا علی دی قبر تھوڑے دے فاصلے چند 100 کلومیٹر دے فاصلے تے نجف اندر قبر ہے، میرے حسین نے جناب شہادت دے موقع تے یا علی مدد دا نعرہ نہیں جے لگایا، سیدنا علی دی مدد نہیں چلی، سیدنا علی رضی اللہ سیدنا حسین رضی اللہ تعالیٰ نے اپنی شہادت دے چند لمحات پہلے جڑا پیغام دیتا ہے اللہ دی توحید ہے، سیدنا حسین فرماندے نے اے میرے اللہ میں تیری قضا تے بھی راضی، تیری رضا تے بھی راضی، اللہ تیرے فیصلے نے میرے حسین نے کسے دی مدد نہیں پکاری۔ آؤ لوگوں میں جڑا پیار نال پیغام دینا چاہنا، میرے حسین نو شہید کر دیتا گیا ہے۔ حضرت زین العابدین میرے پیغمبر دے نواسے حسین دے بیٹے نے 4 سال دا بچہ بیمار کربلا جنہاں نو کیا جاندا ہے، جناب بیمار کربلا حضرت زین العابدین جڑے نے اے بھی جناب بڑے او زین العابدین جنہاں نے سجدے انہیں کیتے کہ نام ہی سجاد پہ گیا۔ کون زین العابدین؟ حضرات میں تینوں بڑی معذرت دے نالے پیغام دینا چاہنا، اللہ دے بندو جے امام ابی حنیفہ دا نام سانو یاد ہے، جے امام احمد بن حنبل دا سانو نام یاد ہے، جے امام مالک دا سانو نام یاد ہے، جے امام جناب والا سانو ابی داؤد دا نام یاد ہے، اگر سانو امام بخاری رحمہ اللہ دا نام یاد ہے پھر میں کہاں گا پیغمبر دے خانوادے دے نام یاد کرو، سیدنا حسین دے بیٹیاں دے نام یاد کرو۔ اللہ دی قسم اے تصور پیش کیتا جاندا ہے کہ اہل بیت دی عظمت دا جناب بیان نہیں کردے، شہداء دی عظمت تو بیان نہیں کردے۔ سنو میری مجبوری ہے کہ میں ماتم نہیں کردا، میری مجبوری ہے کہ میں زنجیر زنی نہیں کردا، کیوں مینوں اسلام نے اجازتاں نہیں دتیاں۔ اللہ دے بندو یاد رکھو میں سیدنا حسین دی عظمت نو سلام کرنا، میں شام غریبہ نہیں مناندا تو دا معنی اے نہیں کہ میں سیدنا حسین دی عظمت بیان نہیں کردا۔ سنیا جے ذرا دھیان دے نال آخری باتاں تے میرا سلام سیدنا حسین دے بیٹے حضرت زین العابدین نے، زین العابدین دے بیٹے محمد باقر نے، محمد باقر دے بیٹے موسیٰ قاسم نے، موسیٰ قاسم دے بیٹے علی رضا نے، علی رضا دے بیٹے تقی نے، تقی دے بیٹے نکی نے، نکی دے بیٹے حسن عسکری نے، انہاں ساریاں دے نام یاد کر اور اہل بیت دی محبت نو سلام کر اور امت تک اتحاد دا پیغام پہنچا۔ آئیے میں آخری باتاں بیان کرا۔ سیدنا حسین رضی اللہ تعالیٰ زرا بن شریک دے انس بن سنان بے ایمانہ لعنتیاں نے شہید کر دیتا ہے۔ سیدنا حسین دا جدو شمر کوفے اندر جان لگا ہے، انہیں سوچیا عبید اللہ بن زیاد دے کول حسین دا سر لے جاواں، اس بے ایمان نے جو تلوار دے اوتے سر لٹکایا ہے میرے حسین دا، تے جناب جا کر کے عبید اللہ بن زیاد دے قریب رکھ دیتا ہے۔ عبید اللہ بن زیاد بے ایمان انسان، ظالم انسان نے میرے حسین دے سر اندر چھڑی ماری ہے۔ حضرت انس قریب کھڑے نے تے فرماندے نے او ظالما اس چہرے تے اس سر تے مارنا ہے جس چہرے نو میرے پیغمبر پیار کریا کر دے، جس چہرے نو میرے پیغمبر چومیا کر دے تے میرے پیغمبر سنگیا کر دے۔ حضرات سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ او سیدنا حسین نے جنہاں نو بے دردی دے نال شہید کیتا گیا اور جناب ایتھوں جناب سر نو اٹھایا گیا ہے۔ عبید اللہ بن زیاد کو جناب والا یزید دے کول دمشق اندر لے جایا گیا ہے۔ یہ تے یزید دے کول جدوں یہ معاملہ سارا گیا ہے اوتھے کو جناب والا دمشق دے اندر یزید نے جناب والا اون دی سلطنت دے اندر حضرت سکینہ بنت حسین جو کہ حضرت حسین دیاں بیٹی محترمہ نے اور
اور سیدنا حضرت زین العابدین بھی سارا خانوادہ جڑا بچے ہے کربلا دے میدان اندروں یہ بھی دمشق اندر چلا گیا ہے شام دے علاقے اندر جدوں دمشق دے اندر گئے نے تے اوتھے سیدنا حسین دے سر نو دفن کر دتا گیا ہے بعض نے لکھیا جڑا تھڑ وے اونوں کربلا دے میدان اندر ہی دفن کر دتا گیا ہے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے شہزادے حسین جدوں جناب والا باز نے لکھیا کہ حضرت حسین رضی اللہ عنہ سر مبارک نا پھر دمشق تو مدینے آیا جدوں مدینے آیا تے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں ساریاں ازواج مطہرات بیویاں وفات پا گئیاں نے صرف میرے پیغمبر دی ایک بیوی زوجہ محترمہ ام المومنین حضرت سیدہ ام سلمہ زندہ نے جدوں سیدہ ام سلمہ نو پتہ چلیا پیغمبر دی نشانی حسین نو شہید کر دیتا گیا ہے تے سیدہ ام سلمہ دیاں اکھاں چوں آنسو نے فرماندیاں نے اللہ انہاں ظالماں دے گھراں نو اگ نال پر دے وے پیغمبر دی نشانی حسین نو انہاں نے شہید کر دیتا ہے حضرات سیدہ ام سلمہ جدوں اے جملہ دے دیاں نے تے زمین تے گر کے بے ہوش ہو جاندیاں نے غشی تاری ہو جاندی ہے ماں ام سلمہ تے سیدہ ام سلمہ نو چھوڑ کر کے چلے گئے نے صحابہ جدوں حضرت ام سلمہ نو ہوش آئی ہے ام سلمہ فرماندیاں نے میں خواب اندر ویکھیا ہے نیند اندر ویکھیا ہے کہ جنات بھی حضرت حسین دی شہادت تے رو رہے نے جنات بھی میرے پیغمبر دے نواسے حسین دی شہادت تے رو رہے نے آئیے لوگوں ام سلمہ جھوٹ نہیں بول دیاں سیدہ ام سلمہ سچ بول دیاں نے کیوں وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ اے مومنہ دیاں ماما نے حضرات وہ کڑی نو یاد کرو جدو سکینہ بنت حسین اپنے بابا دا سر ویکھ کے تے روندیاں ہون گیاں جدوں زین العابدین 4 سال دا بچہ اپنے بابا دیاں کفیتاں ویکھ کے روندا ہوئے گا حضرات آئیے جو میں پیغام دینا چاہنا حضرت حسین رضی اللہ عنہ مدینے دی اندر سر نو دفن کر دیتا گیا ہے آئیے جڑی آخری بات کر کے میں سلام کرنا چاہنا اوے اللہ دے بندو آؤ اس ملک دے امن نو پامال نہ کرو محبت دی دعوت دینا چاہنا حضرت حسین نال پیار کرو حضرت حسن نال پیار کرو سیدنا علی نال پیار کرو سیدہ فاطمہ نال پیار کرو میرے پیغمبر نال پیار کرو لیکن نال نال باقی صحابہ تے تکفیر دے فتوے لگانے مل کے بولو تکفیر دے فتوے لگانے بند کرو اور انشاءاللہ جدوں تک کہ غیور دل نوجوان زندہ نے انہاں نو لگام ڈال دے رہن گے انشاءاللہ سیدنا حسین میرے پیغمبر دے پھل نے سیدنا حسین میرے پیغمبر دے نواسے نے سیدنا حسین اللہ دے بندوں میرے پیغمبر دے شہزادے نے اور سیدنا حسین میرے مسلک دے ماتھو نے سیدنا حسین میرے ماتھے دے جھومر نے سیدنا حسین میرے دل دے چین نے کون کہندے اسی سیدنا حسین دی شان بیان نہیں کر دے لیکن آؤ جب تک زندہ ہو اللہ دے بندو ہر انداز نال فیس بک دے ذریعے میڈیا دے ذریعے اپنی واٹس ایپ دے ذریعے انہاں لوگاں دیاں باتاں دے جواب دیندے رہو اگر اج دے دور اندر سیدنا ابو بکر صدیق دے کفر دا فتویٰ لگایا جائے میں سمجھنا سانو جین دا ایتھے حق یار سوچنے دی بات ہے اگر سیدنا ابو بکر صدیق جیسے صحابی تے کفر دا فتویٰ لگ جائے دسو پیچھے مسلمان رہ کون جاتے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وہ شخصیت ہے جن دے بارے میرے پیغمبر نے کہا سی لوگوں سن لو اما انکا یا ابا بکر اول من يدخل الجنت من امتی قیامت دا دن ہوئے گا محمد پاک صلی اللہ علیہ وسلم دی امت چوں جڑا سب تو پہلے بندہ جنت جائے گا وہ میرا ابو بکر ہوئے گا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جن دے بارے میرے پیغمبر نے کہا سی لوگوں میں سب دے احسانات دے بدلے چکا چکے ہیں ابو بکر دے احسان میرے تھے اجے بھی باقی نے اللہ بابا ابی بکرن سارے دروازے بند کر دیو مسجد نبی دے ابی بکر دا دروازہ بند نہ کرے آجی شہادت حسین بیان کرنے ہیں اہل بیت نہ پیار کرنے ہیں کتابت دے ذریعے خطابت دے ذریعے آؤ کسے بھی ٹی وی دی سکرین تے آؤ کسے بھی چینل تے آؤ میری جماعت دے علماء خطابات طلباء ہر ٹائم موجود نے ساڈے نال آ کے اللہ دے فضل نال کوئی مبالغہ کرنا چاہے مبالغہ کرے کوئی مناظرہ کرنا چاہے مناظرہ کرے
لیکن اس طرح اگر سیدنا صدیق دے بارے، سیدنا صدیق دی صداقت دے بارے، سیدنا عمر دی عدالت دے بارے، سیدنا عثمان دی سخاوت دے بارے، امیر معاویہ دی سلطنت دے بارے، امی عائشہ دے دوپٹے دے بارے باتاں ہوندیاں رہیاں تے انشاءاللہ پھر جلد و وقت دور نہیں کہ اس ملک دا امن پامال ہو جائے گا۔ اللہ دا واسطہ دے کر کے کہنے ہیں اس ملک دے امن نو برقرار رہن دیو۔ اللہ دے حضور دعا ہے اللہ تبارک و تعالی اس بارش دی قبولیت دی گھڑی دے اندر اللہ تعالی سانو سارے انو اہل بیت اصحاب رسول دی محبت نصیب فرمائے۔ جتھے سیدنا حسین لیٹے نے اللہ تبارک و تعالی کروڑا رحمتہ نازل فرمائے۔ جنہ ظالمہ نے سیدنا حسین نو شہید کیتا ہے، زرع بن شریک، انس بن سنان اور شمر جیسے بے ایمان، عبید اللہ بن زیاد جیسے ظالم انسان، اللہ انہاں ظالماں نو عبرت دا نشان بنائے اور اللہ تبارک و تعالی انہاں ظالماں دیاں قبراں اگ نال بھر دے۔ دعا کرو اللہ تعالی ساڈے معاملات اندر نرمیاں پیدا فرمائے، ساڈے دلاں نو نرم فرمائے اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم